حضور علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ مومن اور منافق کے اندر پہچان کرنی ہووے تے اے نہ ویکھیا جے نمازاں کنیاں پڑھ جائے، اے نہ ویکھیا جے مصلی تے کیویں کھلوندا اے، اے نہ ویکھیا جے تسبیحاں کنیاں پڑھدا اے، اے نہ ویکھیا جے قیام کنا کردا اے، اے نہ ویکھیا جے رکوع سجود نمازاں نوافل فرض واجب کتنے پڑھدا اے۔ اے میرے صحابہ اگر مومن اور منافق دی پہچان کرنی ہووے تے ہون دی عبادت نہیں ویکھنی۔ عرض کیتی یا رسول اللہ سونیا پھر کی کرنا ہے؟ میرے آقا لجپال نے فرمایا اے میرے صحابہ او دے سامنے علی دا نام لینا، جے چہرہ پھکا پہ جائے، جے چہرے دے اندر مڑوڑ پہ جاون تے سمجھیا جے شیطان کھڑا ہے، تے جے چہرے تے تبسم آ جائے، لباں تے مسکراہٹ آ جائے تے سمجھیا جے محمد دا غلام کھڑا